یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ ہن رب کو بہوں پیارے رب راضی ہے اناتے ایویں پیر چوم دے اسی اللہ والیاں دے ہن رب کو بہوں پیارے رب راضی ہے اناتے ایویں پیر چوم دے اسی اللہ والیاں دے خالق دی کل خدائی اینا دی بادشاہی جو چاہندے میں کر دے اے دین دے سپاہی رب راضی ہے اناتے ایویں پیر چوم دے اسی اللہ والیاں دے خالق دی کل خدائی اینا دی بادشاہی جو چاہندے میں کر دے اے دین دے سپاہی بیٹھے تاہر زمین تے پردے تالا مکان تے ایویں پیر چوم دے اسی اللہ والیاں دے ہن رب کو بہوں پیارے تمام احباب تشریف فرماؤ جو